یہ دور فتنیاں دا ہے اور انہا فتنیاں دے اندر اس وقت سب تو بڑا فتنہ جڑا ہے وہ فتنۃ النساء ہے، عورتاں دا فتنہ۔ یہ فتنہ اس قدر عروج پکڑ رہے ہے اور مغربی تہذیب اندر رنگیاں ہویاں لبرل آنٹیاں اور طرح طرح دے معاملات اور طرح طرح دے جلوس، طرح طرح دے نعرے اس ملک اندر لگا کے اس ملک دیاں عزت دار بہو بیٹیاں دے سراں تو دوپٹیاں نو اتارنا چاہدیاں اور انہاں دے جلوس دے اے جڑے نعرے نے انہاں وچوں ایک نعرہ بڑا معروف ہوا ہے اور وہ نعرہ یہ ہے کہ جسم بھی میرا اور مرضی بھی میری، یعنی عورت یہ کہنا چاہتی ہے کہ میرا جسم میرا ہے، میں جو مرضی کراں، میرا باپ پوچھنے والا کون ہوتا ہے، میرا وجود اپنا ہے، میں انہوں جویں مرضی استعمال کراں، مینوں پوچھن والا میرا بھائی کون ہے، خامد کون ہے، مینوں آزاد چھوڑ دیتا جائے، میں جو مرضی کراں۔ دیکھو جدو بھی کوئی نعرہ لگان والا بازار اندر، روڈ اندر، چوک اندر، پبلک پوائنٹ تے نعرہ لگاندا ہے تو نعرہ لگان والے دا مقصد ہی ہوندا ہے کہ میں جڑا نعرہ لگا رہا ہاں اس نعرے دے قانون نو پاس کیتا جائے، اس ملک اندر نافذ کیتا جائے۔ ہن اے نعرہ پبلک پوائنٹ تے لگانا کہ جسم بھی میرا اور مرضی بھی میری، ایدہ مطلب یہ ہے کہ اس ملک اندر ایک قانون بنایا جائے کہ عورت اتنی آزاد ہوئے کہ جو مرضی کرے انہوں نہ باپ پوچھے، نہ بھائی پوچھے، نہ انہوں نہ خامد پوچھے، کوئی انہوں نہ پوچھے۔ دیکھو یہ ملک ہے اسلامی ملک، اسی اسلام دے کلیے قائدے دے مطابق دیکھنے ہاں، اگر یہ نعرہ اسلامی قوانین دے مطابق ہے تو کوئی حرج نہیں، لگان اندر بھی کوئی حرج نہیں، سانو بھی ادھر کوئی اعتراض نہیں، اور اگر یہ نعرہ اسلامی قانون دے مخالفت اندر ہے تو پھر اسی یہ نعرہ لگن دینا کوئی کہہ سکتا ہے تسی کیوں نہیں لگن دینا بھائی، تسی لگ دے کی اس ملک دے تو اڈا کی اس ملک اندر بھئی لگنے وہاں کہ ملک ساڑھا ہے، اسی اس ملک دے شہری ہاں، ساڑھے کو باقاعدہ اس ملک دے اندر رہن دی نیشنلٹی موجود ہے اور اس ملک دی آزادی واسطے جڑے 12 لاکھ شہداء نے انہاں دے اندر کچھ ساڑھے بھی شہید نے جنہیں اس ملک واسطے جان دا نذرانہ پیش کیتا ہے، اور 2017 دی مردم شماری دی رپورٹ دے مطابق پاکستان دی اندر جڑی آبادی ہے وہ 20 کروڑ 69 لاکھ دی آبادی، جہدے وچوں 20 کروڑ صرف مسلمان نے، یعنی یہ کہہ لو کہ 99% اس ملک دی آبادی مسلمانہ دی۔ دوسری رپورٹ دے مطابق 97% آبادی اس ملک دی مسلمانہ دی، اور اس ملک اندر 3.25 لاکھ تو زیادہ مسجدہ نے، 3.25 لاکھ تو زیادہ مساجد نے اس ملک اندر۔ میں ایک کہنا چاہوں گا کہ اس ملک اندر 3.25 لاکھ تو زیادہ مساجد اس بات دی گواہ نے کہ یہ ملک مسلمانہ دا ہے، اس ملک دی 97% آبادی اس بات دی گواہ ہے کہ یہ ملک مسلمانہ دا ہے، اور اس ملک دی آزادی واسطے جان دین والے 12 لاکھ شہداء اس بات دی دلیل نے کہ ملک مسلمانہ دا ہے، اور اس ملک کو حاصل کرنے واسطے لگائے جان والا نعرہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ یہ نعرہ اس بات دی دلیل ہے کہ ملک مسلمانہ دا ہے۔ ساڑھے ایوانہ دے اتے دیوارہ تے لکھیا ہویا کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ اس بات دی گرنٹی اور دلیل ہے کہ ملک مسلمانہ دا ہے،
اور سرکاری تمام کاغذات اور دستاویزات اتے اسلامی جمہوریہ پاکستان لکھیا، اس بات دی دلیل ہے کہ یہ ملک مسلمانہ دا ہے۔ جدو ملک مسلمانہ دا ہے، جدو ملک اسلام والیاں دا ہے، تے پھر بات کھڑیے، بات سجھیے کہ اس ملک اندر اسی قانون بھی اسلام والا ہی چلن دینا ہے، نعرہ بھی اسلام والا ہی چلن دینا ہے۔ اور اگر کوئی نعرہ یا قانون اسلام دے خلاف ہوئے گا، انشاءاللہ اسی تن من دن دی بازی لاواں گے، پر ایسا نعرہ ملک چ چلن دینا اسی نہیں چلن دینا، کیونکہ ملک ساڈا ہے، اسلام والے ہیں۔ ہن جناب یہ جڑا جملہ ہے، جسم بھی میرا اور مرضی بھی میری، بس اج دی گفتگو دا یہی مین پوائنٹ ہے۔ آپ ذرا انہوں شریعت دی روشنی کے اندر دیکھنا ہے کہ یہ کس حد تک بات درست ہے اور یہ شرعی اعتبار نال یہ کیا ہے۔ ذرا غور کرنا، توجہ کرنا۔ سب تو پہلے گل ہے جسم دی، جڑا میرا جسم ہے نا یہ میرا ہے، جڑا تہاڈا جسم ہے یہ تہاڈا ہے، لیکن بنان والا کون ہے؟ اونچی بولو، بنان والا کون ہے؟ اللہ۔ ہن ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ اللہ اکبر۔ اللہ فرمایا ثم خلقنا النطفة علقة، فرمایا کائنات دے لوگو انسان دی پیدائش دا مرحلہ کیویں بنیا ہے؟ پہلے پانی دا قطرہ، پھر خون دا قطرہ، پھر گوشت دا لوتھڑا، پھر گوشت دے لوتھڑے تے پرنٹ بنانا اللہ نے شروع کر دیتا، اکھاں بنائیاں چھوٹیاں چھوٹیاں، کان بنائے چھوٹے چھوٹے، ہونٹ بنائے چھوٹے چھوٹے، انسان دی پوری تصویر بنائی اس گوشت دے لوتھڑے تے، پھر انسان دیاں ہڈیاں بنائیاں، سر دیاں ہڈیاں، بازواں دیاں ہڈیاں، ہتھاں دیاں ہڈیاں، پسلیاں دیاں ہڈیاں، لتاں دیاں ہڈیاں تے پیراں دیاں ہڈیاں، پورے جسم دیاں ہڈیاں بنا کے پھر ہڈیاں دے جوڑ جوڑنے شروع کر دیتے۔ ایک انگلی وچ کنے جوڑنے، ایک ہاتھ وچ کنے جوڑنے، ایک بازو وچ کنے جوڑنے، ایک ریڑھ دی ہڈی وچ کنے جوڑنے، ایک لت وچ کنے جوڑنے، پورے جسم دے جوڑ جوڑے، اور جوڑ جوڑن تو بعد پھر کی کیتا فَقَسَوْنَ الْعِظَامَ لَحْمًا، پھر انہاں ہڈیاں دے اوتے ماس چڑھانا شروع کر دیتا، ماس چڑھا کے مکمل انسان دی تخلیق کر کے پھر انسان دیاں قسمہ چکیاں دی عظمت دیاں، چار قسمہ چکیاں، فرمایا وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لَقَدْ
خلقنا الانسان لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ تعالیٰ نے پوری تخلیق کرن تو بعد چار قسموں چک کے فرمایا اے کائنات دے لوگو میں دنیا تے ساریاں مخلوقاں بنائیاں نے، مشرق بنایا تے میں بنایا، مغرب بنایا تے میں بنایا، شمال بنایا تے میں بنایا، جنوب بنایا تے میں بنایا، زمین بنائی تے میں بنائی، آسمان بنایا تے میں بنایا، ساری دنیا دیاں مخلوقاں تیار کیتیاں میں رب نے کن دے حکم نڑ تیار کیتیاں نے، لیکن سب کچھ بنان تو بعد میں رب چار قسمہ چک کے کہہ رہا ہاں میں دنیا دیاں ساریاں مخلوقاں دے وچوں سب تو سونا بنایا ہے تے حضرت انسان بنایا ہے۔ سب تو پیارا اللہ تعالیٰ نے انسان بنایا، پتہ لگا مینوں تینوں بنان والا کون ہے؟ فرمایا علم نجعل لہ عینین علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین فلاقتحم العقبۃ وما أدراك ما العقبہ۔ اللہ اکبر۔ اللہ فرمایا علم نجعل لہ عینین، کنے نے؟ اچھا اللہ اکبر۔ اللہ پوچھ لینا چاہیے اللہ تو اللہ اکبر۔ اللہ توجہ کرنا، خضرات تیزی وقار غور کرنا۔ فرمایا علم نجعل لہ عینین، میں کائنات دے رب نے تیریاں دو اکھاں بنائیاں، میں تیرے دو ہونٹ بنائے، میں تیری زبان بنائی۔ اللہ اکبر۔ ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا یا ایوہ الانسانو ایوہ الانسانو ایوہ الانسانو ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما اکبر۔ اللہ فرمایا میرے بندے میں نو دس تے صحیح نا وہ کون ہے جنہ میرے تے تیرے درمیان اندر آ گیا ہے؟ وہ کون ہے جنہیں میں نو تے تینوں دور کر چھڑیا؟ جی بہتر یہ پا دینے سے اللہ اللہ اکبر۔ اللہ وہ کون ہے جنہ میرے تے تیرے درمیان اندر آ گیا ہے جنہیں میرے تے تینے تو جناب فرق پا دیتا ہے؟ بات دے دیا نہیں کہ جان لگیا کاٹنا لے۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا۔ فرمایا سنوں گل ذرا توجہ دے نال۔ فرمایا کون ہے جڑا میرے تے تیرے درمیان اندر آ گیا ہے جن میں رب تو تینوں دور کر دیتا ہے؟ اللہ جی تسی کون ہو؟ فرمایا اللہ ذی خلقک، میں ہوں جن نے تینوں پیدا کیتا ہے، فسواک، پھر پیدا کرن تو بعد تیرے وجود نو برابر برابر بنایا ہے۔ ادھر دیکھو اے دو اکھاں برابر بنائیاں، فسواک، اے دو کن برابر بنائے، فسواک، ادھر لت کندھے دا فاصلہ ادھر دا فاصلہ برابر بنایا، فسواک۔ اللہ اللہ اے دو میں ہونٹ برابر بنائے، فسواک، اے دو انگوٹھے برابر بنائے، فسواک، اے دو گئیاں برابر بنائیاں، فسواک، اے بھی دو برابر بنائیاں، فسواک، اے بھی دو
برابر بنائیاں فسواکا اے 5 تے 5 10 دیاں 10 برابر بنائیاں فسواکا جتنی اس بازو دی لمبائی ہے اتنی اس بازو دی لمبائی ہے فسواکا جتنیاں پسلیاں سجے پاسے اتنیاں پسلیاں کھبے پاسے فسواکا جتنی لت سجی بنائی ہے اتنی کھبی بنائی ہے فسواکا جتنا پاؤں سجا بنائے اتنا کھبا بنائے فسواکا شیخ اوپرے دن ہندو کام تے بندہ ٹر گیا جوتا خریدن جوتا چاہیے انہیں لحاظ کے سامنے جوتا رکھیا بھی پاؤں داخل کیتا جوتا فٹ آیا پورا آیا سونا لگا کتنے پیسے دی 4000 روپیہ جے بھی جو 4000 روپیہ چودھری کر دیتے دن دے میں کہنا چودھری جی ایک پیر چیک کیتے تے دوسرا نہیں کیتا دوسرا بھی پا کے چیک کر لو نا آسمان تبادان دی ایک چیک کر لیائی دوسرا بغیر چیک کرم تو لے جا فسواکا میں رب نے تینوں برابر برابر بنایا ہے اللہ اکبر اللہ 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 میں قربان جاما توجہ کرنا ذرا یہ سب کچھ رب بنان والا ہے کون بنان والا ہے ہاتھ چوک کے دسو کون بنان والا ہے اللہ اللہ توجہ کرنا ذرا فرمایا انا هديناه السبيل إما شاكرا وإما كفورا کائنات دے لوگ وسی انسان نو زندگی عطا کرن تو بعد دو رستے دے دیتے ایک شکر والا ایک کفر والا اگر انسان اپنے بدن تے مرضی اپنی چلائے گا کفر دے رستے تے چل جائے گا اگر انسان اپنے بدن تے ساڑی مرضی چلائے گا شکر دے رستے تے چل جائے گا اللہ تے زیبکار کنہ کنہ لوگاں اپنے بدن تے مرضی رب دی چلائیے کڑے کڑے بندے نے میں جناب بندیاں دی جو کہ موضوع خاص اور توازتے میں دو خواتین دا ذکر کر لگا ہوں جنہ اپنے بدن تے مرضی اپنی نہیں چلائی اپنے رب دی مرضی چلائی ہے ایک مائیں ایک بیٹی ہے ایک مائیں ایک بیٹی ہے ماں دا نام عائشہ ہے بیٹی دا نام فاطمہ ہے ماں دا نام عائشہ عائشہ اللہ اکبر اللہ کون عائشہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اور اللہ دے فضل و کرم دے نال اسی پیار کرن والے ہاں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال اور جتنی دیر تک ماں عائشہ دے بچے زندہ نے انشاءاللہ ماں عائشہ دی عظمت دے چرچے ہندے رہن کے کہو انشاءاللہ اللہ اکبر اللہ توجہ کرو بھائی میرے وال میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درہ محبت نال پیار نال سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ مقدسہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے میرے حجرے دے اندر 3 قبرہ بنیاں 3 قبرہ پہلی قبر بنی میرے خامد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دوسری قبر بنی میرے بابا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی تیسری قبر بنی سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی علماء جی عائشہ صدیقہ فرما دیا نے جدو میرے حجرے دے وچ پہلی قبر میرے خامد یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بنی ہے نا فرما دیا نے میں حجرے دے وچ چلی جاندی سر تو دوپٹہ لت جاندا میں پرواہ نہ کر دی کوئی گل نہیں خیر ہے فرما دیا نے دوسری قبر میرے بابا ابو بکر دی بن گئی پھر بھی میں حجرے دے اندر جایا کر دی میرے سر تو دوپٹہ لت جاندا میں پرواہ نہ کریا کر دی خیر فرماتے نے پھر تیسری قبر سجرے دی اندر سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی بن گئی اما فرماتیاں نے مینوں پیدا کرن والے رب دی قسم ہے جس دن جنت
जनाब उमर फारूक दी कबर बन गई है मेरे हुजरे दे अंदर। अम्मा फरमांदियां ने मैं कदी अपने सिर तो कपड़ा नहीं लथन दिता, मैं अपने सिर तो कदी दुपट्टा नहीं उतारिया। क्यों? हुण मेरे हुजरे दे अंदर एक गैर बंदे दी कबर बन गई है। वाह आयशा तेरी शर्म तो सदके जावां, वाह आयशा तुहाडे भरम तो सदके जावां, वाह मैं आयशा तुहाडी अजमत तो सदके जावां। मैं पूछना चाहना वा मां आयशा, मैं सवाल करना चाहना वा, तुसी अपने सिर तो कपड़ा क्यों नहीं सी लथन देंदियां? ते आवाज आंदी है पुत्र गल सुन ले, इस वास्ते नहीं सी लथन देंदी क्योंकि शर सिर आयशा दा मर्जी के दिए, मर्जी रब्बे कायनात दी गे, मर्जी रब्बे कायनात दी गे। दो गल्लां करनियां सन, एक मां दी गल एक बेटी दी गल। मां दी गल हो गई, हुण बेटी दी गल सुन लो। बेटी दा नाम की है सैयदा फातिमा ज़हरा सबको रज़ी अल्लाह तआला अन्हा। और नाल नाल मैं गलत फहमी करना चाहना, दूर करना चाहना हाँ, ये भी दसना चाहना हाँ कि अल्लाह दे फजलो करम दे नाल अहले हदीस वो लोग ने कि जेड़े सहाबा दे दरमियान धरे नहीं बनाते, तफरका नहीं बनाते, इन्हां नूं मनने इन्हां नूं नहीं मनते, इन्हां दी गल करने इन्हां दी नहीं करते, इधर जाने इधर नहीं जाते। साडा अकीदा साडा ईमान है, असी पंज तन नाल भी प्यार करने, असी सब तन नाल भी प्यार करने। क्यों भाई कर दियो कि नहीं कर दे? पंज तन नूं भी मनने ते सब तन नूं भी मनने। अल्लाह अकबर अल्लाह। सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा मौत दा वक्त करीब आया, जनाब अली रज़ी अल्लाह तआला बुलाया और फरमाया अली जी जदों मैं दुनिया तो चली जावां, एक ते मेरा जनाजा रात दी तरीकी अंदर उठाना है, दूसरे नंबर ते मेरी चारपाई दे करीब करीब लैट नूं नहीं लै करके आना, और तीसरे नंबर ते जदों मैनूं गुसल देना है ना, गुसल देन तो बाद कफन दे के बड़ी चादर देन तो पहला मेरे पूरे जिस्म ते गास रख के फिर बड़ी चादर देनी है। हजरत मौला अली कहते ने फातिमा दी की वजह? फरमाया अली जी दी वजह है वे अक्सर औरतां नूं जदों गुसल दे दिता जांदा है ते कफन दिता जांदा है, उन्हां दे जिस्म दी साख्त बाद दफा महसूस होने लग जांदी है। मैं चाहनी हां बड़ी चादर तो पहला मेरे जिस्म ते गास रख के साख्त नूं बराबर कर दिता जाए, ताकि मेरे बदन ते जदों बड़ी चादर डाल दी जाए ना, जिस्म ते दूर दी गल है, जिस्म ते दूर दी गल है, मेरे जिस्म दी साख्त ते भी किसी गैर मर्द दी नजर ना पै जावे। बल्कि मैं एक सीरत दी किताब अंदर पढ़िया सैयदा आयशा दी सी, सैयदा फातिमा दी सीरत अंदर कि मां आयशा मां फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा जदों किसी काम दी गर्द नाल बाहर निकलिया करदियां सन, चद्दर दा पल्लू इतना बड़ा रखिया करदियां सन कि पिछे पैरां दे निशान भी मिट जाया करदे सन। पुछण वालियां पूछया फातिमा दी वजह क्या है? फरमाया मैं मुहम्मद दी बेटी हां, मैं चाहनी हां मेरे बदन दी दूर दी गल है, मेरे पैरां दे निशान ते भी किसी दी नजर ना पै जावे। ए जे हया मां फातिमा दा, ए जे गैरत मां फातिमा दी, ए जे शर्म मां फातिमा दा, ए जे परम मां फातिमा दा। ते जे मैं मां फातिमा कोल सवाल करना, मां फातिमा जी मैनूं एक गल ते दसो ना, तुसी अपने बदन ते पर्दे दी इतनियां पाबंद क्यों जे? देखो जवाब आंदा है, मैं अपने जिस्म ते पर्दे दी इतनी पाबंद इस वास्ते हां क्योंकि जिस्म फातिमा दा है, गज के बोलो मर्जी के दिए, मर्जी रब्बे कायनात दी गे। पता लगा जिस्म साडा है पर मर्जी साडी नहीं, मर्जी रब्बे कायनात दी गे। इस वास्ते मेरी बहनों नारा ना लगाया करो, जिस्म भी मेरा मर्जी भी मेरी, लिबरल आंटियों नारा ना लगाया करो, जिस्म भी मेरा मर्जी भी मेरी, जिस्म साडा है मर्जी रब्बे कायनात दी गे। अल्लाह दा कुरान इन्ना हदैनाहु सबीला इम्मा शाकिरन व इम्मा कफूरा।